اللہ دی نیک بندے جن دی ساری زندگی قرآن پڑھدیاں تے بچیاں نو پڑھاندیاں گزری سی، فوت ہو گئیاں، جنازے دا اعلان ہو گیا، لوگ جمع ہو گئے، لوگ اکٹھے ہو گئے، جدو جنازہ پڑھیا گیا دنیا جنازہ پڑھ کے گھراں نو ٹر گئی، آپ دے وارثاں نے آپ نو قبر اندر دفن کیتا، قبر بنائی، جدو اپنے گھر گئے ہوئی نا رات، وہ کفن چور جڑا کفن دے پیسے لے چکیا سی انہیں قبر کھودی تے جدو کفن نو پایا نا ہاتھ تے اللہ دی اس بندی نے اینجوں دا بازو پکڑ لیا، قبر دے اندر اینج بازو پکڑ لیا تے بازو پکڑ کے فرماندیاں کہ انہیں جنتی ہو کے تے جنتی دا کفن لانا ہے، شرم نہیں آوندی؟ جنتی ہو کے جنتی دا کفن اتار رہے ہیں، شرم نہیں آوندی؟ تے وہ کفن چور بول کے کی آندا ہے؟ آندا تسی تے جنتی ہو، گل منن وچ آوندی ساری زندگی قرآن پڑھدیاں تے بچیاں نو پڑھاندیاں گزری ہے، میں تے کفن چوراں، میں زندگی وچ چنگا کم کوئی نہیں کیتا، میں جنتی کیویں ہو گیا؟ میں جنتی کیویں ہو گیا؟ تو اللہ دی بندی فرماندیاں نے جدو میرا جنازہ اٹھایا گیا، میری میت نو کندھا دتا گیا، لوگ جنازے واسطے جمع ہو گئے، رب کائنات نے اپنے فرشتیاں نو فرمایا اوے میرے فرشتیو گواہ ہو جاؤ، جیڑا جیڑا میری اس نیک بندی دا جنازہ پڑے گا میں انہوں جنت دے دیواں گا، جیڑا جیڑا میری اس نیک بندی دا جنازہ پڑے گا او بندہ جنتی ہوئے گا۔ یا اللہ بڑے گناہاں والا فرمایا جنتی، یا اللہ بڑیاں خطاواں والا فرمایا جنتی، یا اللہ زندگی گناہاں وچ گزری ہوے فرمایا جنتی۔ ہن جدوں کفن چور نے سنیا ہے اللہ دی بندی نے انج بازو پکڑے آئے، بازو پکڑ کے فرمایا جنتی ہو کے جنتی دا کفن اتارنا ہے، شرم نہیں آوندی؟ جنتی ہو کے جنتی دا کفن اتارنا ہے تے کفن چور آندا ہے میں تے گناہگار ہاں، ساری زندگی کفن چوری کردیاں گزر گئی، فرمایا بیلیا پاویں تیری زندگی ساری کفن چور کردیاں گزری ہے، کفن چوری کردیاں گزری ہے، گناہاں دے اندر گزری ہے، لیکن میری گل دا جواب دے۔ کفن چور آندا جی پوچھو کیڑی گل ہے؟ فرمایا میرا جنازہ پڑھیا ہی کہ نہیں؟ میرا جنازہ پڑھیا ہی کہ نہیں؟ کفن چور آندا جی جنازہ پڑھیا ہے، وضو کر کے پڑھیا ہے کہ اونجی پڑھیا؟ آندا جی وضو کر کے پڑھیا ہے، کیڑی صف وچ کھلوتا رہیا ہے؟ آندا جی پہلی صف وچ کھلوتا رہیا وا۔ فرمایا پھر گل وچ شک کوئی نہیں، جا جنتی ہے، جنتی جنتیاں دے کفن نہیں اتار دے، او قبر وچوں باہر ہتھ کڑدا ہے، اپنی بیوی دے کول جاندا ہے، آندا کرمالیے اج تو بعد کفن چوری نہیں کراں گا، اللہ نے اپنی نیک بندی دے صدقے میریاں خطاواں نو معاف فرما دیتا ہے۔ اس لیے تے میرے نبی گل اوتھے ہی مکانا چاہنا، او صحابی رسول جڑے کول موجود نے تے ملک الموت آیا، موت دا فرشتہ آیا، یا رسول اللہ اندے دن پورے ہو گئے، اندی موت دا ویلا ہو گیا، تے صحابی رسول نے بات رپیٹ کر رہے ہیں تاکہ ذہن نشین ہو جائے، اینج ہاتھ جوڑ کر کیتی سونے کوئی ایسا عمل دس دے وہ قبر وچ جاواں تے قبر وچ حساب نہ ہوے، حشر وچ جاواں تے حشر وچ حساب نہ ہوے۔ میرے آقا نے فرمایا غلامہ قرآن لے آ، غلام قرآن لے آؤ۔ ہن جدوں صحابی رسول قرآن پاک لے کے آئے نے، میرے آقا فرماندے نے تو پڑھ تے میں پڑھانا، تو پڑھ میں پڑھانا، تو سکھ میں سکھانا، تو قرآن پڑھی آ میں قرآن پڑھائی آنا، سونے اجر کی ملے گا۔ فرمایا اگر تو قرآن پڑھ دیا مر جائے گا، قبر دے عذاب تو بھی بچ جائے گا، حشر دے حساب تو بھی بچ جائے گا۔ قرآن پڑھنے کا اتنا مرتبہ، اتنی فضیلت، اتنا مقام ہے، اور قرآن کریم ایک بڑی بابرکت، مقدس، لا ریب اور بے عیب کتاب ہے، ایسی کتاب ہے جن کا ذمہ رب نے آپ چکے ہے۔